السلام علیکم سنگیو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ اچھا سنگیو، واہوا لوگ کمنٹ کر رہے سن، میسج کر رہے سن کہ میرے دوست وی کہ عامر بھائی، تساں ایہہ کیہڑا کم شروع کر دتا ہے جناب عالی؟ کھیتاں جاندے ہو، وی لاگ بنانا شروع کر دتا ہے، پڑھائی دا کم، تسی پڑھو۔ اللہ دے بندیو، ایہہ نا اک شغل میلہ ہے، اک شوق ہے، بس جس چیز دے بارے بندے نوں نا انفارمیشن ہوئے یا انٹرٹینمنٹ کرنا چاہے تے اوہ بندہ کم کرے۔ کوئی پریشانی آلی انی لوڑ نہیں ہوندی، نہ ہی جھجک محسوس کرنی ہوندی ہے کوئی کم کرن لگیاں، کیونکہ جدوں وی بندہ اپنی زندگی نوں انجوائے کردا نا، بغیر اس وجہ توں اس چیز نوں دور رکھ کے انجوائے کرے کہ لوکی کی آکھسن، لوکی کی سمجھسن۔ اللہ دے بندیو، ایہہ زندگی تہاڈی اپنی زندگی ہے، کسے دی کوئی زندگی نہیں ہے۔ اس واسطے ایہہ تساں آپ انجوائے کرنا ہے۔ اگر تسی کسے دی نظر نال اپنے آپ نوں ویکھسو نا، یقین کر ونجو، باؤنڈ ہو کے رہ ویسو۔ کیونکہ نا سنگیو، ایہہ زندگی تہاڈی اپنی ہے اور اینوں تسی خود انجوائے کر سکدے ہو۔ اگر بندہ اپنے آپ نوں کسے دی نظر نال ویکھے نا، تے وت بندہ باؤنڈ ہو کے رہ جاندا ہے۔ اس واسطے بغیر کسی جھجک توں، بغیر کسی ہچکچاہٹ توں، جناب عالی، تسی انجوائے کرو۔ جیہڑا تہاڈے اندر فن ہے، شغل میلہ تسی کر سکدے ہو، تسی انجوائے کر سکدے ہو، تسی کرو، کیونکہ ہر بندے دا ایہہ وس دا کم ہی نہیں، سمجھ آئی اے؟ تے تسی اوہی کم کیتا کرو جیہڑا تہانوں اک نا، اوہ بندے آہندے نا کہ اک انٹرنل فورس ہوندی اے، اندرونی قوت ہوندی جیہڑی انسان نوں کوئی نہ کوئی کم کرن تے مجبور کردی اے۔ تے شغل میلہ لایا کرو، زندگی نوں وچ ہسدے کھیڈدے رہیا کرو، اللہ دے بندیو۔ پڑھائی اک الگ چیز اے، باقی جیہڑا دوجے کم نیں اوہ اک الگ چیز اے۔ تے اس واسطے نا، اس وجہ کر کے پریشان نہیں ہونا کہ ایہہ دوجا اک بندہ ہے جناب عالی، پہلے کی کم کردا سی، ہن کی کم کرنا شروع کر دتا۔ ایہہ میرا اک شغل ہے، اک میرا شوق ہے بس۔ اس واسطے میں نا اکثر نا ڈیرے شیرے تے جانا، اتھے گیا، اپنا وی لاگ بنایا، پنجابی کلچر شو کیتا جیہڑی دیہات دے وچ ہی، اور دیہاتی نیچر شو کیتی۔ ایہہ پنڈاں تھاواں تے جیہڑی خوبصورت ہوا ہے، فریش ماحول ہے، ایہہ شہراں چ نہیں ملدا۔ تے اس واسطے جیہڑا پنجاب دے حوالے نال ساڈا پرانا کلچر سی، اج توں 60-70 سال پہلے، لوکی اج اوہنوں بھل چکے نیں اور اپنے پرانے رسم و رواج، اپنے پرانے تعلقات بالکل ختم ہو چکے نیں۔ اگے کیونکہ محفلاں لگدیاں ہن، بزرگ باہندے ہن، انہاں دے کول چنگیاں چنگیاں گلاں لبھنیاں تے اوہنوں بندہ اپنی ذات دے وچ استعمال کرنا تے سبق اچھے ملدے ہن۔ لوکی پرانے اکھان دیندے ہن، اوہ اکھان ہن سچ ہو گئے نیں۔ تے اس واسطے لوکی اپنے بزرگاں نوں وی بھل گئے نیں، انہاں نوں نکے وڈے دا پتہ ہی کوئی نہیں، وڈا کون ہے، چھوٹا کون ہے، اسی کیندے نال اٹھنا، کیندے نال باہنا ہے، یا کیندے نال کھلونا ہے، یا کیندے نال سلام لینا ہے۔ کوئی تمیز ہی نہیں رہ گئی۔ یقین کر ونجو، جیہڑے پرانے بزرگ لوگ نیں، اج کل اگر کسے دے گھر وی ہن، انہاں دی عزت کرو، انہاں کولوں کجھ سکھ لو۔ اور اس واسطے اینڈ تے آکھساں کہ جناب عالی، جیہڑا تسی شغل میلہ لا سکدے ہو، اپنی زندگی نوں انجوائے کر سکدے ہو، خوب انجوائے کرو، بغیر ٹینشن توں، بغیر کسی ہچکچاہٹ توں، جھجک توں کہ لوکی کی آکھسن۔ ٹھیک ہے، لوکیاں نوں گولا مارو یار۔ لوکی صرف نا، سمپل جیہی گل ہے، گلاں کان ہوندے نیں۔ لوکی کی ہوندے نیں؟ گلاں کان ہوندے نیں۔ اس واسطے انہاں دیاں گلاں نہ سنو، ایہہ صرف گلاں دیاں گلاں نیں۔